یار بے لیا تو آنا ہے تینوں نبی دی آمد دی خوشی نہیں اللہ ذو الجلال دی قسم ہے جنوں نبی دے دنیا تے آن دی خوشی نہیں بندہ مسلمان ہو سکدا نہیں ہو سکدا لیکن خوشی دا انداز اپنا او سنتا اپنا نبی دیاں نمازی بن نبی دی خوشی اندر آنا روزے دار بن شب زندہ دار بن آ ماپیاں دا حق دے اولاداں دا حق دے بہناں دا حق دے نبی دی آمد دی خوشی اندر اپنے تے نبوی رنگ چال لے کعبے تے رب دی قسم اے کوئی خوشیاں نہیں اے جڑا تو ٹنگڑا جڑا پنگڑے پانا ہے لٹیاں پانا ہے اے جڑا جناب تو کیک کٹنا ہے نبی دا نام لکھدا ہے اوتے چھری چلاندا ہے اللہ پاک دی قسم اے نبی دا نام لکھدا ہے اور پھر نبی دی ولادت دی خوشی اندر کی اے چوک دی اندر جناب اسی روضہ بنایا کی بنایا کادی خوشی ہے جناب نبی دی ولادت دی خوشی بنایا روز ہے ولادت دی خوشی بنایا روز ہے ولادت دی خوشی ہے میں کیا اغاؤ تے کر روزہ ولادت دی علامت ہے یا وفات دی علامت اچھا جی بنا دیتا ہے کیوں بنایا اہے جی چاہ اندر محبت اندر نبی دی خوشی اندر نبی دی پیار اندر نبی دی عشق اندر میں کیا کوئی اعتراض بنا لیا اگلے دن میں پھر ویکھن گیا اوتے روزہ ہے ہی نہیں ہری مٹی کھل رہی ہے میں کہا روزہ کتے گرا دیتا ہے بنایا خوشی اندر چاہ اندر پیار اندر تے گرایا قادی اندر اللہم صل علی محمد وعلی آل محمد وبارك وسلم وسل عليه اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما وفهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم فمن ينقلب على عقبيه ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين لا
اللہ پاک دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعالی درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المسنوین رحمت للعالمین سیدنا و امامنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے اج 12 ربیع الاول اور ربیع الاول دے مہینے دی ایک تاریخ ہے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی زندگی پاک اندر تریسٹھ مرتبہ ربیع الاول دی یہ تاریخ آئی ہے لیکن آخری مرتبہ نبی پاک دی زندگی اندر جو 12 ربیع الاول آیا ہے میں او دے حوالے نال چند ایک گزارشات کرن دا ارادہ رکھنا آقا پاک دی زندگی دا آخری 12 ربیع الاول سفر دیاں آخری تاریخاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک جنازے تو گھر تشریف لے آئے صف دے اندر درد بڑی ہے آقا پاک علیہ الصلوۃ والسلام نے گھر جدوں قدم رکھیا اگے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا او بھی سر دی درد اندر مبتلا نے تے آقا پاک نو ویکھ کے آندیاں نے میرے سر نو بڑی درد ہو رہی ہے آپ علیہ الصلوۃ والسلام چند منٹ گفتگو تو بعد دسیا عائشہ آنا واراسا میرے سر نو بھی بڑی تکلیف اور سر درد چل دیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بخار آنا شروع ہو گیا اور ایسے بخار اندر ایسے تکلیف اندر آمینہ دے لال تبلیغی امور بھی سر انجام دے رہے نے نمازاں بھی پڑھا رہے نے جمعہ بھی پڑھایا ایک دن جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام وضو کیتا ہے بخار دی شدت ہے مسجد دے اندر جانا چاہندے نے اٹھے تے گسی آ گئی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو پکڑ کے لٹایا گیا آقا پاک علیہ الصلوۃ والسلام جدو اکھاں کھولیاں فرمایا میرے صحابہ نے نماز پڑھ لئی ہے سنیو تہاڈا انتظار ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے پھر وضو فرمایا وضو کرن دے بعد مسجد دا روک کرن لگے تے گسی آ گئی پھر جدوں اکھاں کھولیاں
فرمایا میرے صحابہ نے نماز پڑھ لئی ہے تین مرتبہ انج ہوندا ہے سونے ہو تو آڈا ہی انتظار ہے فرمایا مرو ابا بکر فلیسلب الناس میرے ابو بکر نو آرڈر دے دیو او جا کے صحابہ دی جماعت کرا دے اللہ اللہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا کول بیٹھیاں نے آندیاں نے سرتاج ابو بکر بڑے رقیق القلب آدمی نے تہاڈا مصلی خالی اور او دے تے ابو بکر برداشت نہیں کر سکے گا انج کرو عمر نو کہہ دیو او جا کے جماعت کروا دے فرمایا مرو ابا بکر فلیسلب الناس سیدہ دوڑیاں سیدہ حفصہ کو لائیاں کہن لگیاں نہیں پہن تو ہی جا کے آمینہ دلال نو کہہ دے تیرے بابا نو کہہ نو جماعت کروا دے سیدہ حفصہ آئیاں نبی پاک جلال اندر آ گئے فرمایا تسی میں نہ یوسف والیاں مدد کر طرح کر رہی ہوں جیڑا حکم میں دیتا ہے مرو ابا بکر فلیسلب الناس ابو بکر نو آرڈر دے دیو میری زندگی اندر تے میری زندگی دے بعد اگر مصلی تے کھلو سکدا ہے ابو بکر ہی کھلو سکدا ہے آقا پاک دا آرڈر پہنچایا گیا ابو بکر صدیق مصلی تے آ گئے نماز شروع ہوئے آقا پاک نے فرمایا مختلف کنویاں دا پانی لے آندا جائے میرے تے لے آ کے بہایا جائے پانی بہایا گیا بخار دیاں شدتاں کٹیاں نے نا فرمایا علی پیارے اے باز چچا جی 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 مینو مسیتے لے چلو ایک دے ادھر موڈیاں تے ہاتھ رکھے ہے ایک دے ادھر رکھے ہے آقا مسجد دے اندر آ رہے نے اللہ اللہ پیر زمین تے انج کسڑ دے جا رہے نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انج حجرہ مصطفیٰ انج مصلی رسول آقا پاک نو جو نکلے نا محسوس کیتا تے جلدی نا مصلی تو کھسکن لگ پئے فرمایا ابو بکر ٹھہر جاؤ رک جاؤ ایتے ہی ٹھہر جاؤ میں محمد صلی اللہ علیہ وسلم نو ابو بکر دے پہلو اندر بٹھا دیتا جائے آقا ابو بکر دی امامت کروارن ابو بکر صحابہ دی امامت کروارن واجہ بھئی سلام پھیریا جگہ دے پیر فرمایا ممبر دے بٹھا دیتا جائے بٹھایا گیا آقا فرما دینے لوگو ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے چاہے تے دنیا تے رہے چاہے تے اپنے رب نہ ملاقات کرے سارے سن رہے نے ابو بکر صدیق سسکیاں لے کے رون لگ بے ابو بکر صدیق تاڑا نکل گئیاں ابو بکر کی مسئلہ ہے آقا نے ایک بندے دا نام لیا ہے لیکن جدو آقا دنیا تو چلے گئے صحابہ سمجھے ابو بکر جو مصطفیٰ نو سمجھدا ہے کوئی اور سمجھ ہی نہیں سکدا ابو بکر آندے نے آمینہ دے لال تو ود کے عزت دے مقام والا کون ہو سکدا ہے جنوں رب اختیار دے اللہ اللہ پروانیو قرآن دیو آمینہ دلال نے فرمایا و جنہیں میں نہ کوئی لین دین کرنا ہے اج میں محمد نہ آ کے کر لو اج تو بعد اے نہ ہوئے رب دے دربار اندر کوئی سوال کرے وہ تے میں کوئی لین دین نہ کر سکا آؤ جنہیں میرے کو کچھ لین ہے جنہ کوئی میرے کو وعدہ کاٹا آؤ میرے کو بدلہ لے لو آمینہ دلال نے اے بھی پروسیجر نبیڑ ہے پھر آقا فرمان لگے اور لوگو لعن اللہ الیہودہ والنصارہ اتخذوا قبور انبیائہم مساجدہ اللہ یہودیاں عیسائیاں تے لعنت کرے انہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا تے ہاتھ چک لیا نے آقا پاک فرماندے نے اللہم لا تجعل قبری واسا نہیں یعبد اللہ میری قبر نو ایسا بت نہ بنائی جتے لوگ سجدے کرن اللہ اللہ پھر ویندے نہیں جے اک درباراں تے سجدے مزاراں تے سجدے قبراں تے سجدے مڑیاں تے سجدے میں تو کہا کرنا میرا رب کہیں دا ہوئے گا اور سونے آ پریشان نہیں ہونا
میں ایسی ٹیم دی ڈیوٹی لا دیاں گا کوئی قبر لا کے پھڑک نہیں سکے گا اللہ اللہ اور میرے آقا پاک نے فرمایا اللہم لا تجعل قبری عیدا اللہ میری قبر تے میلہ نہ لگے میرے پاک پیغمبر واپس تشریف لے گئے اپنے گھر دے اندر دن گزر رہے ہیں راتاں گزر رہی ہیں ابوبکر صدیق نے میرے پیغمبر دی زندگی اندر 17 نمازاں مصلی تے کھڑے ہو کے پڑھائیاں نے تے ہن کی ہے ہن رات آ گئی ہے کیڑی 12 ربیع الاول دی یہ 12 دی ڈیٹ شروع ہو گئی ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیڑی رات شروع ہو گئی ہے جدو یاراں نے جشن دیاں تیاریاں کیتیاں جدو بیلیاں نے گھوڑے سجا لے جدو گڈیاں سجا لیاں چراغاں کر لیاں جدو جناب بھنگڑے تے لڈیاں شروع کیتیاں جدو جناب کیک کٹن دیاں تیاریاں شروع کیتیاں جدو اپنے نظام سدھے کیتے ایو رات آ گئی ہے اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام کو 40 غلام نے فرمایا آزاد کر دیتے جان 7 دینار میں غربا اندر تقسیم کر دیتے جان اللہ اللہ تے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ زاکیہ مزکیہ رضی اللہ رضی اللہ تعالی عنہا انہاں نے پڑوسن دے کولوں تیل ادھارا لے کے دیوے چ پایا تے دیوا چلایا اللہ اللہ آؤ پروانے ہو میں قرآن پاک پڑھا اپنی بات نو چلاواں ایدے تو پہلے دعا کر لو اللہ جنے تیرے بندے بندیاں اول وقت دے اندر تیرے گھر دی زینت بن گئے نے اللہ انہاں ساریاں دے دکھ دور فرما دے اللہ پریشانیاں دور فرما دے اللہ مہنگائی دی چکی اندر رول گئی دنیا اللہ آسانیاں دے دروازے کھول دے اللہ کاروبار برکتاں پا دے اللہ مقروضاں دے قرضے دور فرما دے میرے مالکا جنہاں کول اپنے گھر کوئی نہیں اپنی چھتاں نصیب فرما دے عرصہ والے بے اولادیاں نورینہ اولاد عطا فرما دے مالکا اولاداں جنہاں نوں دتیاں نہیں انہاں دیاں اکھاں دی ٹھنڈک بنا آمین عرصہ والے مکے تے مدینے دیاں بار بار حاضریاں نصیب فرما تے میرے لئی دعا کریا جے کل دی طبیعت انتہائی خراب ہے لیکن ایدے باوجود مالک کلو توفیق منگی ہے اللہ خطبہ جمعہ میں ذرا پڑھا حالا اللہ تیری توفیق دے نال مالکا اپنی رحمت نہ انی کی صحت دے چھڑ میں تیرے دین دا کم کرتا رہا اللہ کلو دعا کرو اللہ صحت عطا کر اچھی کہہ دیو آؤ پروانے ہو قرآن دیو میں قرآن پڑھا اپنے کلیجے ٹھام لیا جے قرآن دیا بہارا نل آواز آندی ہے اللہ فرما دے نے وما محمد الا رسول قد خلت من قبل گھر رسول آفا امات او قتلن قلب تم الا آقابک وَمَيَّنْ قَلِبَ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَنْ يَزُرَّ اللَّهَ سَيِّئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ اللہ اللہ اس آیت دا شان نزول کی ہے میرے تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام میدان احد دے اندر جدوں سر پاک اندر لوہے دا خود توڑ دیتا ہے سر زخمی ہو جاندا ہے دندان مبارک شہید ہو جاندے نے آقا پاک دا چہرہ زخمی ہو جاندا ہے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام میرے آقا انج اک گھڑے اندر بے ہوش کر کے سٹ دیتے گئے نے آقا پاک علیہ السلام دے بارے افواہاں پھیل گئیاں نے آقا دنیا تو چلے گئے نے صحابہ کرام نے حوصلے چھڑ دیتے نے رب العالمین دا قرآن اعلان کر دے سونے اعلان کر دیو وما محمد الا رسول قد خلت من قبل الرسل آفا امان
او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. فرمایا محمد اللہ دے رسول نے ایک وقت آئے گا جو دنیا تو اپنے رب نہ ملاقاتاں کرنگے یا شہید کر دیتے جانگے تے جیڑا اپنے ایڑیاں تے پھر گیا اور رب نو نقصان کوئی نہیں دے سکدا. اللہ اللہ اگر میں اینا ڈٹیلاں دا تر جاں میں بارہ ربیع الاول نہیں بیان کر سکدا. ایک اور آیت پڑھا میرے آقا دا ابراہیم دنیا تو چلا گیا آقا غمگین نے تے مشرکین نے کافراں نے منافقاں نے میرے پیغمبر نو آ کے آکھیا اے عبداللہ دے بیٹے پتراں نال ہی نام ہوندا ہے تیرے پتر دنیا تو چلے گئے ایک ویلا آن تو بھی چلا جانا نام و نشان مٹ جائے گا. رب نے اے نہیں آکھیا او سونیا تو دنیا تو جانا ہی نہیں تو تے ہمیشہ زندہ رہنا ہے اینا دی گل دا جواب اے نا نا آواز آندی ہے وا ما جعل البصر من قبل الخلد افئم مت فهم الخالدون كل نفس ذائقه الموت ونبلوكم بالشر والخير فتنه والينا ترجعون. دنیا دے کوئی بھی ہمیشہ ہمیشہ رہن لئی نہیں آیا دنیا تے کسے نے بھی آ کے ہمیشہ دے پرمٹ نہیں بنوائے ایک ویلا آوندا اے نا سارے ہی دنیا تو جان آدم آئے تے چلے گئے نے نوح آئے تے چلے گئے نے ابراہیم آئے تے چلے گئے اسماعیل آئے تے چلے گئے اسحاق آئے تے چلے گئے اللہ اللہ داؤد و سلیمان آئے تے چلے گئے واہ سبحان اللہ رب العالمین نے نبیاں دیاں گلاں کیتیاں سونیا اپنے آئے تے چلے گئے بیگانے آئے تے چلے گئے نے یار آئے تے چلے گئے دشمن آئے تے چلے گئے سجن آئے تے چلے گئے اغیار آئے تے چلے گئے نے جڑا تر جاندا ہے نا واپس دوبارہ نہیں آندا. واہ بابا سمجھا اللہ تیری قبر نور نہ منور فرما دے اوئے ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھرا پھر وطنا والے پایا نہیں کچھ پوچھیا تے حال سنایا نہیں پڑھو لا الہ الا اللہ تے میں گل تیرے نہ کرنا چاہنا وہ دس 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 ابراہیم خلیل کتے و دس ابراہیم خلیل کتے موسیٰ بن عمران کلیم کتے ساڈے ہادی نبی کریم کتے پڑھو لا الہ الا اللہ. آؤ پروانے ہو قرآن دیو دن بارہ ربیع الاول دا آ گیا صبح صبح دا ٹائم ہے نا تے صبح ویلے سیدنا جناب بلال رضی اللہ تعالی عنہ انہاں نے اذانہ دتیاں نے میرے پاک پیغمبر دی رات بڑی تکلیف اندر گزری ہے آقا پاک نے پیالہ پانی دا کور رکھیا ہویا ہے اج ہاتھ پی لیندے نے آقا اپنے چہرے تے مل لیندے نے او فیصلہ وادیو اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا وا اوے اج ابو تکلیف اندر نہیں ویکھیا جاندا اج امی تکلیف اندر نہیں ویکھی جاندی اج ویر تکلیف اندر نہیں ویکھے جاندے اج
ਭੈਣ ਤਕਲੀਫ ਅੰਦਰ ਨਹੀਂ ਵੇਖੀ ਜਾਂਦੀ ਤੇਰੇ ਘੜੀਆਂ ਹੀ ਆਖਰੀ ਆਖਰੀ ਚੱਲ ਰਹੀਆਂ ਹੋਣ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਕਹਿਣਾ ਇਹ ਦੁਨੀਆ ਤੋਂ ਕੌਣ ਜਾ ਰਿਹਾ ਤੇ ਕੌਣ ਤਕਲੀਫ ਅੰਦਰ ਹੈ ਇਹ ਤੇ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤਕਲੀਫਾਂ ਵਿੱਚ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਇਹ ਤੇ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਤਕਲੀਫਾਂ ਵਿੱਚ ਰਾਤ ਬਸਰ ਕਰ ਰਹੇ ਨੇ ਇਹ ਤੇ ਜਨਾਬ ਕਾਇਨਾਤ ਦੇ ਇਮਾਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਰਾਤ ਤਕਲੀਫ ਅੰਦਰ ਬਸਰ ਕਰ ਰਹੇ ਨੇ ਆਕਾ ਜੀ ਹੱਥ ਭੇਂਦੇ ਨੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮਲ ਲੈਂਦੇ ਨੇ ਸਿਹਾਬਾ ਇਕਰਾਮ ਰਿਜ਼ਵਾਨੁੱਲਾਹ ਅਲੈਹਿਮ ਅਜਮਾਈਨ ਫਜਰ ਦਾ ਟਾਈਮ ਹੋਣ ਵਾਲਾ ਹੈ ਸਾਰੀ ਰਾਤ ਮਸਜਿਦ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਅਲ ਮਸਜਿਦ ਦੀ ਰੌਣਕ ਬਣੇ ਨੇ ਆਕਾ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾ ਲੈਂਦੇ ਨੇ ਹਾਲ ਚਾਲ ਪੁੱਛ ਲੈਂਦੇ ਨੇ ਵਕਤ ਗੁਜ਼ਰਦਾ ਜਾਂਦਾ ਹੈ ਗੁਜ਼ਰਦਾ ਜਾਂਦਾ ਫਜਰ ਦਾ ਟਾਈਮ ਹੋਇਆ حسب سابق ابو بکر صدیق مصلا امامت تے آ گئے نے تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو سنیا نا اقامت ہو گئی ہے ہن صفاں بن گئیاں نے صحابہ نے نماز شروع کر دیتی ہے ابو بکر تلاوت کرن لگ پئے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالك يوم الدين آقا دے کناں دے اندر آوازاں پیندیاں نے آقا پاک فرماندے نے مینوں ذرا حجرے دی کھڑکی دے قریب کر دیو قریب کر دتا جاندا ہے آقا نے حجرے دا اینج کر کے کپڑا اٹھوا دتا ہے اج اپنے صحابہ تے نظراں ماریاں آقا پاک نے اپنے صحابہ دیاں صفاں ویکھیاں نا آقا دے آنسو ڈل پیندے نے آقا رو پیندے نے رو کے آندے نے مالکا اے میری زندگی دی جمع پونجی ہے عرصہ والے آ اے جماعت نو حاصل کرن لئی لوکاں دے کولوں میں گالیاں کھا دیاں نے اے جماعت نو بنان لئی لوکاں دے کولوں میں پتھراں دا جناب سٹاں کھا دیاں اے جماعت نو بنان لئی میں بڑیاں محنت کیتیاں لوکاں نے میرے رستے اندر کنڈے بچھائے لوکاں گالیاں دتیاں نے لوکاں جادوگر تے پاگل مجنون دیوانہ آکھے ہے لوکاں میرے صافے گلے اندر پا کے وٹ چاڑے نے لوکاں نے میری کمر تے اون دیاں گندیاں اوجریاں سٹیاں لوکاں نے ظلم دی اخیر کر دتی ہے عرصہ والے میں دعا کرنا وا میری یہ جماعت نو پھلا پھولا رکھی اللہ انہاں اندر بہاراں پیدا کر دیں اللہ انہاں دے اندر اتفاق وچ برکتاں پا دیں اللہ انہاں نوں ترقیاں عطا فرما دیں آقا نے ہاتھ چک لے نے اہل دل ترجمہ کردا ہے پھلا پھولا رہے یا رب یہ گلشن میری امیدوں کا جگر کا خون دے دے کے یہ بوٹے میں نے پالے ہیں آمینہ دے لال نے کپڑا سٹ دیتا ہے نا اور یہ آخری واری میرے پیغمبر نے مسجد دے اندر ویکھے ہے اللہ اللہ دن 12 ربیع الاول دا اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تکلیف دیاں شدتاں دے اندر نے کول کول سیدہ فاطمہ نال روندیاں پھردیاں نے نالے آندیاں نے وا کروا ابا وا کروا ابا بیٹیاں وا پتا جے نہ بیٹیاں اپنے ابو نہ کنہ پیار کر دیاں نے بیٹیاں اپنی ماں نہ کنہ پیار کر دیاں نے جتے پتر ساتھ چھڑ جاندے نے جتے زمانہ ساتھ چھڑ جاندہ ہے میں ویکھیا تیان کے موڈا لا دین دیاں نے وہ تے تیان کے ابو دے پیر نہ پیر ملا دین دیاں نے آج جناب ابو دیاں طبیعتاں ویکھیاں سیدان دیا واق کربا ابا ہائے میرے ابو دیاں تکلیف ہائے میرے ابو دیاں تکلیفاں ہائے میرے ابو دے بخار اللہ اللہ میرے تواڈے پیر و مرشد جناب محمد آقا پاک علیہ السلام فرماندے نے نی میری یہ بیٹی ہے نی میری یہ تھی ہے پریشان نہیں ہونا لیسا علی ابی کے قرب بعد الیوم آج
دے بعد تیرے ابو تے کوئی تکلیف باقی نہیں رہ گی اج دے بعد تیرے ابو نو کوئی پتھر نہیں مارے گا اج دے بعد تیرے ابو نو کوئی مندا نہیں بولے گا اج دے بعد تیرے ابو دے رستے اندر کنڈے کوئی نہیں بچھائے گا اج دے بعد تیرے ابو دے گلے اندر صافے کوئی نہیں پائے گا اج دے بعد تیرے ابو تے کوئی دکھ باقی نہیں رہے گا اللہ اللہ این دن گزرتا جاندا اے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی نو قریب بلایا ہے آپ فرما دے نہیں میری یہ پیاری ہے بیٹی ہے ہر سال جبریل میرے کل آندا ہے رمضان اندر ایک واری دور قرآن دا کردا ہے اس دفعہ جبریل آیا ہے نا انہیں دو واری دور کیتا ہے قرآن دا تے جے میری یہ بیٹی ہے جی دی ابو جی حکم کرو نا فرمایا والا ارل اجلا الا قدق تاربا فتق اللہ آواز بیری نی میری یہ بیٹی ہے یہ جگ دے اے میری موت دا پیغام ہے میں اپنے رب نہ ملاقاتاں کرانگا نی میری یہ بیٹی ہے تینو ایک ہی نصیحت ہے وصیت ہے وے فتق اللہ آواز بیری پتا جے کسے باپ نو پتا لگ جائے میں دنیا تو جا رہا تے تی میری کلی دنیا تے رہ جائے گی یہ دیا پیڑا بھی چلیاں گئیاں نے یہ دیا ویر بھی چلے گئے نے یہ دیا امی بھی چلی گئی ہے اس باپ تے کلے جے تے دل تے کی گزر دیئے لاندازہ تے کرنا میرے پیغمبر نے اپنی بیٹی نو قریب بٹھایا فرمایا نہیں میری یہ بیٹی ہے میں دنیا تو جا رہا ہوں رب کو ڈر کے زندگی بسر کرنی ہے تے بیٹی ہے میری وفات تے صبر کر کے دکھانا ہے بیٹیے میری وفات صبر کر کے دکھانا ہی اللہ اللہ سیدہ فرماندیاں نے میں رون لگ پئی ہاں سیدہ چیخاں نکل گئیاں سیدہ دیاں تاڑاں نکل گئیاں تے میرے پاک پیغمبر نے فرمایا نہیں بیٹیے حوصلہ کرنا تینے خوشخبری سنانا چاہنا یا فاطمہ تا اللہ ترزین ار تکونی سیدہ تا نساء علم مؤمنین او سیدات النساء هذه الامه نی میری یہ بیٹی راضی ہو جا بیٹی خوش ہو جا اللہ نے تینو پوری دنیا دیا عورتاں دا جنت دے اندر سردار بنا دیتا ہے سبحان اللہ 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 میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام گسی تے گسی آ رہی ہے ہن مرض ودا جاندا ہے گسی ودی جاندی ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نی بیٹی فاطمہ میرے نواسیاں نو بلایا جائے انہاں نو کلیجے تے پا لے آقا پاک پیار کردے نے آقا پاک محبتاں کردے نے اپنے نواسیاں دا متھا چومدے نے اپنے نواسیاں دے ہونٹاں دے بوسے دے اور میرے پاک پیغمبر علیہ السلام دعا سلام فرما دینا خیبر دے اندر میں زہر دیتا گیا ہے وہ زہر دے اس رات میں ہی تھے محسوس کرتا پہ وقت گزرتا جاندہ ہے آقا پاک علیہ السلام وسیعتہ کرن لگ پہن دینے آپ فرما دینے السلام دعا ملکت ایمانکم لوگو میں تے جا رہا ہوں نماز دا خیال کرے آجے نماز دے اندر لوگو سستی نہ کرے آجے نمازاں ضائع نہ کرے آجے او میرے امت دے لوگو اپنے غلام لونیاں دا خیال کرے آجے اپنے ملازمت دا شفقتہ کرے آجے اللہ اللہ اجے تھوڑی دیر گزری ہے سیدہ عائشہ دا ویر دن بارہ ربیع الاول دا سیدہ عائشہ دا ویر عبد الرحمن ابن ابی بکر ہوندا ہے ویکھ تے صحیح نہ مدینے دے اندر کیویں گزرے ہے سیدہ فاطمہ تے کیویں گزرے ہے سیدہ ایسا تے کیویں دا گزرے ہے ابو بکر و عمر و عثمان و علی تے کیویں دا گزرے ہے سعد و سعید تے کیویں دا گزرے ہے صحابہ تے کیویں دا گزرے ہے مدینے دے در و دیوار تے کیویں دا گزرے ہے آمینہ دے لال علیہ السلام نے ان مسواک ولے ویکھی جا رہے عبد الرحمان دے ہاتھ وچ مسواک سیدہ آندیاں نے سرتاج مسواک کرنا چاہندے ہو آمینہ دے لال نے سر نہ اشارہ فرمایا مسواک لئی ہے آقا چبانا چاہندے نے کمزوری دی وجہ تو چبائی نہیں
نہیں جاندی سیدہ نے مسواک پکڑی سونے ہو جے کبو تے میں نرم کر دیا سیدہ نے مسواک اپنے منہ اندر چبا کے دیتی ہے آپ علیہ السلام نے وہ مسواک چنگی طرح کیتی ہے اللہ اللہ اور میرے پاک پیغمبر علیہ السلام اگلیاں تیاریاں شروع نے آقا پاک اگے جا رہے نے آقا دنیا تو رخصت ہوندے جا رہے ہیں کدی غور تے کر کے ویکھنا آقا پاک تے بے ہوشی آ گئی ہے اور بے ہوشی دے بعد این دروازہ کھٹ گیا ہے سیدہ فاطمہ دوڑ کے گئی ہاں پتہ تے کر کے آواں کون آیا ہے جا کے پتہ کر دیا نے وہی کون ہے اگو کوئی جواب دیندا بولو کوئی جواب نہیں دیندا دوجی واری دروازہ کھٹ گیا پھر کوئی تیجی واری کوئی نہیں تے سیدہ آندیاں نے اونی دیر نو ابو جی نو ہوش آندے نے سیدہ ابو دے سینے تے گر جاندیاں نے ابو جی کی بنیاں نے ابو جی اکھاں تے کھولو نا ابو جی اپنی بیٹی وال تے ویکھو نا اے تے او بیٹی اے جدوں آیا کردی ابو تسی اٹھ کے ملیا کردے ابو تسی اٹھ کے سینے لایا کردے ابو تسی منہ مٹھا چومیا کردے اج بیٹی پریشان ہے ابو جی اٹھو فرمایا تیے خیر ہی ہے ابو جی دروازے تے کوئی آیا ہے پتہ نہیں کون ہے دروازہ کھٹکھٹا ہے تے پتہ کون نہیں ہے نظر کوئی نہیں آوندا آپ فرماندے نے ہنے جبرائیل مینوں دس کے گیا ہے دروازے تے عام بندہ کوئی نہیں اج ملک الموت آ گیا ہے اج تیرے ابو نو لین واسطے آیا ہے اج کوئی پتہ لین نہیں ابو نو لین ہی آ گیا ہے نی میری یہ بیٹی یہ تے اوہ جڑا بیٹیاں نو ماں پیاں تو جدا کر دیندہ ہے اولاداں نو ماں پیاں تو وکھریاں کر دیندہ ہے ماں پیاں نو اولاداں تو جدا کر دیندہ ہے ویراں نو ویراں تو جدا کر دیندہ ہے پیناں نو پیناں تو توڑ دیندہ ہے خاندانہ دے اندر جدائیاں پا دیندہ ہے نی بیٹی ہے کون ہے بیٹی پیاری دل دا ٹکڑا اے کوئی صحابی نائی اے جو کر دے یتیم بلانو اج کرن تسانو آیا ماں پیو کولوں بال ایانے لجاوے زور لگا کے آج حسن حسین ایانے میں تو جدا کراون آیا صاحب سا زینب تائی اے بیوا کر دی خلاصی بیٹی پیاری منو تینو اج وکھ کراون آیا بیٹی اے کون آئے اے آباد کو نندئی قبراں تے کردائی شہر اجاڑا اے موت پیالا پلاوے سبنا اج منو پلاون آیا بیٹی اج بوئے تے جبریل نے آ کے دسیا ملک الموت آ گئے نے تے مینوں کولو اجازت منگ دے نے اگر اجازت دواں تے اندر آن گے نہیں تے کہندے نے دسو جدوں تک رہنا چاہندے ہو رب والو تانوں اجازت نے میں اونوں اجازت دے دتی ہے اندازہ تے کرنا آخری آخری گلاں پیو تی دیاں ہوندیاں نے انداز کیہو جیا ہوئے گا اوتے ماحول کنج دا ہوئے گا آقا پاک علیہ السلام نو سیدہ عائشہ نے اپنے سینے نہ ٹیک لگوائی ہے تے آپ فرما رہے ہیں لا الہ الا اللہ ان للموت سکرات اللہ دے علاوہ معبود کوئی نہیں بے شک موت دیاں سختیاں پر حق نے تے آقا پاک اگلی گل کی آندے نے اللہم اینی علی سکرات الموت اللہ موت دیاں سختیاں تے تو میرا حامی بن جا اللہ موت دیاں سختیاں
ਸਖਤੀਆਂ ਤੇ ਤੂੰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਦਦ ਕਰਨਾ ਤੇ ਨਾਲ ਆਕਾ ਪਾਕ ਨੇ ਅਜਾ ਹੱਥ ਚੁੱਕ ਲਿਆ ਨੇ ਅੱਲਾਹੁਮਮਾ ਬਿਰਫੀਕਲ ਆਲਾ ਅੱਲਾਹੁਮਮਾ ਬਿਰਫੀਕਲ ਆਲਾ ਮੈਂ ਆਪਣੇ ਰੱਬ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਦਾ ਇਰਾਦਾ ਰੱਖਣਾ ਵਾ ਆਪਣੇ ਰੱਬ ਵੱਲ ਜਾਣਾ ਚਾਹਨਾ ਅੱਜ ਹੋਲੇ ਹੋਲੇ ਹੱਥ ਆ ਗਏ ਸੈਯਦਾ ਦੀ ਝੋਲੀ ਅੰਦਰ ਗਿਰ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਆਕਾ ਪਾਕ ਦੀ ਰੂਹ ਕਬਜ਼ੇ ਅੰਸਰੀ ਤੋਂ ਪਰਵਾਜ਼ ਕਰ ਜਾਂਦੀ ਹੈ دن بارا ربيع الاول ده انا لله وانا اليه راجعون او یار بیلیا تو آنا تینو نبی دی آمد دی خوشی نہیں اللہ ذوالجلال دی قسم ہے جنو نبی دے دنیا تے آن دی خوشی نہیں بندہ مسلمان ہو سکدا نہیں ہو سکدا لیکن خوشی دا انداز اپنا او سنتا اپنا نبی دیاں نمازی بن نبی دی خوشی اندر آنا روزے دار بن شب زندہ دار بن آ ماپیاں دا حق دے اولاداں دا حق دے بہناں دا حق دے نبی دی آمد دی خوشی اندر اپنے تے نبوی رنگ چال لے کعبے تے رب دی قسم اے کوئی خوشیاں نہیں اے جڑا تو ٹنگڑا جڑا پنگڑے پانا ہے لٹیاں پانا ہے اے جڑا جناب تو کیک کٹنا ہے نبی دا نام لکھدا ہے اوتے چھری چلاندا ہے اللہ پاک دی قسم اے نبی دا نام لکھدا ہے اور پھر نبی دی ولادت دی خوشی اندر کی اے چوک دی اندر جناب اسی روضہ بنا کی بنایا کادی خوشی ہے جناب نبی دی ولادت دی خوشی بنایا روز ہے ولادت دی خوشی بنایا روز ہے ولادت دی خوشی ہے میں کیا اغاؤ تے کر روزہ ولادت دی علامت ہے یا وفات دی علامت اچھا جی بنا دیتا ہے کیوں بنایا اہ دی چاہ اندر محبت اندر نبی دی خوشی اندر نبی دی پیار اندر نبی دی عشق اندر میں کیا کوئی اعتراض بنا لیا اگلے دن میں پھر ویکھن گیا اوتے روزہ ہے ہی نہیں ہری مٹی کھل رہی ہے میں کہ روزہ کتے گرا دیتا ہے بنایا خوشی اندر چاہ اندر پیار اندر تے گرایا کادی اندر کیک بنا لیا نبی دا نا لکھیا ہے اللہ دی قسم صلح حدیبیہ دے آ تھوڑا جا تہانوں میں 5-10 منٹ دا کوئی مسئلہ نہیں کیوں بھائی چھٹی ہے نا باہر آ جاؤ بھائی ہاتھ چکو ہاں ذرا کوئی گل نہیں بیٹھے رہو 10 منٹ دے اللہ تہاڈا بہنا قبول فرما لے توجہ فرمانا صلح حدیبیہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے معاہدہ تحریر کروایا آقا نے لکھوایا من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد رسول اللہ دی ولو قریش دے کفارا نال معاہدہ ہے تے او کہن لگے سنیو کہو جیاں گلاں پہ کردے ہو اسی رسول اللہ ماندے تے لڑائی نہ کردے تہاڈا سی اودا جو ماندے تے تانوں روک دے کیوں اسی رسول اللہ نہیں ماندے محمد بن عبداللہ لکھو آقا فرماندے نے علی پیارے اے رسول اللہ کٹ دے محمد بن عبداللہ لکھ دے علی آندے نے سنیو جنہ ہتھاں نال رسول اللہ لکھیا ہے ہاتھ کٹیا جا سکدا ہے اس ناں تے قلم چلائی نہیں جا سکدی آقا فرما دے نے منو دس میں قلم چلانا وا آقا پاک نے آپ دے آمینہ دے لال کچھ بھی فیصلہ کر سکدے پر منو اے دس نا پیار تینو بہت ہے کہ علی پاک نو بہت ہے اللہ ذوالجلال دی قسم ہے تو روا جناب کیک بنایا ہے اُتے نبی پاک دا نام لکھیا ہے نام لکھن دے بعد اگلے دن اُدے تے چھری کیڑے جگرے نہ چلائی آ دس تے صحیح نہ کیڑی محبت نہ چلائی آ اگلی گل ایک اور نوٹ کر لو اللہ پاک دی قسم ہے اے نال پاک نبی پاک دے نال پاک دا نقش ہوئے اللہ دی قسم میرے سر دا تاج ہے اللہ پاک دی قسم نبی دے نال نہ لگن والیاں مٹیاں میریاں اکھاں دا سرم ہے اللہ ذوالجلال دی قسم میری روح دی قضا ہے لیکن ظالماں غور تے کرنا نبی دے نال پاک دے نبی دا نام لے کے نبی نہ کیڑی محبت دا دعویٰ پیا کرنا
یار آقا پاک دی جتی پاک دے آقا دا نا لے کے تو ایتھے لائیں کیڑی محبت دا دعویٰ پہ آقا ہونا ہے اللہ دی قسم ہے تو نبی دی جتی مل جائے اپنے سر دا تاج بنا لاں میں ٹوپی بنا کے پا لاں میں اپنی پگ اندر اونوں سیو کر لاں اللہ دی قسم نبی دی جتی پاک نہ لگن والی مٹی مل جائے میں لوگاں نوں کہاں لوگو اے وبا اکھاں دی پھیلی اے اے نبی دی مٹی جے قدماں پاکاں نوں لگی جے نبی دی جتی پاک نوں لگی اے ذرہ ذرہ اکھاں جو پا لو اللہ بیماریاں دور کر دین گے اے میرا عقیدہ ہے پر نبی دے نال پاک دے نبی دا نام لکھنا ایمان دا نہ بسو محبت اے کہ توہین اے او یار تو جو مرضی کرے تے عاشق میں تینوں غیرت دا سبق دیاں محبت دا سبق دیاں پیار دا سبق دیاں کتاب و سنت دا سبق دیاں تے فتوے سادے دے اللہ سمجھن دی توفیق دے اچھی کہہ دے آؤ میں گلہ اختتام و لے کے چلنا آمینہ دے لالے دو اکھاں میٹیاں بیٹی دی نظر پہ گئی ابو جی ابو جی ابو ہون تے بولنا اللہ اللہ آندیاں نے یا آباتا عجابا ربن دا ابو جی تسی رب دی آواز تے لبیک کہہ کے تر گئے ہو یا آباتا من جنت الفردوس ماوا ابو جی تسی تے جنت اندر ڈیرے لا لے نے یا آباتا الہ جبرائیل ننا ابو جی میں جبریل نو خبراں دینی ہاں اگے تسی میرے ابو نو ملن آوندے سو ہن تے ابو تر گئے نے دنیا تے آؤ گے تے کدے بہانے نہ آؤ گے آؤ لوگو اے اطلاعاں پھیل دیاں جان دیاں سیدہ فاطمہ رون دیاں پہیاں نے اور رو رو حضرت فاطمہ کہیں دی ابا جان پیار ہے باج تو آڈے کی ان کرساں فاطمہ دیا نا سبت علیہ مسائبن لو انہا سبت علل ایام سرنا لیا لیا ساتھے تے غمان دے او پہاڑ ٹوٹے نے اگر دن دیاں روشنیاں تے ٹوٹ جان دے تے اراتان دی طریقی اندر بدل جان دیاں حضرت نسان دے نے اللہ پاک دی قسمیں اس دن نالو بہتا روشن دے نسی دنیا چ نہیں ویکھے آ جدو آقا مکے و مدینے آئے نے تے اس دن نالو سیاہ دن کدی نہیں ویکھے آ جدو آقا نے سانو جدائیاں دیتیاں نے اور رو رو حضرت فاطمہ کہیں دی ابا جان بیارے تو آڈے کی ہن کرساں آن پے غم پارے ابا جان پیارے میرے دے کوئی صبر تسلی اندر درد وچھوڑے تیرے جان میری ہے چلی ابا جان پیارے میرے گل مینوں دس جائیں پھر کدوں تو مڑ کے آویں اندر اینی جائیں ابا جان پیارے میرے تے کیڑا باجو تیرے کیڑا دیوے صبر تسلی وڈے گا غم میرے ابا جان پیارے میرے اے غم دل نو کھاسی حسن حسین لاڈل میرے کس نو نانا کہہ بلاسی سیتے ہون ویچ بہشتاں لاؤ گے جا کے ڈیرے
غمان دی آتش بال چلیو میرے گرد چفیر ہاتھ یتیمان دے سر اتے رکھے گا ان کےڑا میں بھی آج یتیم ہوئی ابو جی تسی تے یتیماں دے سر تے ہاتھ رکھن والے ہاتھ یتیماں دے سر اُتے رکھے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئیاں تے پایا باپ نکھیڑا دیس دا اج مدینہ مینو سنجا پیا چوفیرے لے چل نال مینو وی اپنے باپ پیارے میرے مدینے اندر اطلاعاں پہنچ گئیاں جنگل دی اگ طرح خبر پھیل گئی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہاں دے کان وچ اطلاعاں پہنچیاں نا عمر گئی راتاں دا نیندرا تے جناب غم دی شدت دی وجہ توں ایسی سینے تے ضرب لگی ہے تلوار چک لیندے نے آندے جڑا آکھے آمینہ دے لال دنیا تو چلے گئے میں او دا سر قلم کر دیاں میرے آقا دنیا تو نہیں جا سکتے اللہ اللہ اے اطلاعاں پہنچ دیاں پہنچ دیاں حضرت ابوبکر صدیق مدینے تو با کسے کام گئے نے او تو واپس آ رہا ہے رستے اندر کسے اطلاعاں دیتیاں او صدیق کدھر تریا پھرنا ہے ادھر مدینے چ رات پہ گئی ہے تیرے آقا دنیا تو چلے گئے نے ابوبکر صدیق روندیاں روندیاں مدینے دے اندر آئے نے آ کے ویکھیا آمینہ دے لال علیہ الصلوۃ سلام دے اینڈ تاریدار چادر دیتی ہے آقا آرام فرما رہے نے آقا دے مکھڑے تو چادر ہٹائی ہے ابو بکر صدیق نے میرے پیغمبر دی پیشانی تے بوسا دیتا ہے زارو کتار روئی جاندے نے تے آندے کی نے لا واللہ لا یجمع اللہ علیک موتتین اما الموتت اللتی کن کتبت علیک فقد متہا سونے اللہ تواڈے تے کدی وی دو موتاں جمع نہیں کرے گا جیڑی موت رب نے لکھی سی تانو آ گئی ہے تسی اپنے رب کول جا رہے ہو اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اے دیوانہ تے پروانہ ایتھوں نکلیا مسجد دے اندر گیا تے حالات ویکھے نے سیابا سہمے ہوئے نے سیابا سہمے ہوئے نے پریشانی دے عالم دے اندر عمر نے تلوار کڈی ہے آقا پاک نو کوئی مریا ہویا فوج شدہ نہیں آکھے گا ابو بکر نے حالات دا جائزہ لیا اٹھ کے تے منبر تے تشریف لے گئے نے آپ فرماندے نے بیٹھ جا تو اج نہ گل کرنا چاہنا سارے بیٹھ گئے نے ابو بکر نے خطبہ پڑھیا رب دی حمد بیان کیتی ہے آمینہ دے لال تے درود پڑھیا تے آپ فرماندے نے بعد من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين فرمایا خبردار جڑا
تواڈے تو آمینا دے لال دی پوجا کردا سی او دا تے رب اج دنیا تو چلا گیا ہے جیڑا رب دی پوجا کردا ہے او دا رب زندہ ہے تے ہمیشہ زندہ رہے گا ابو بکر صدیق نے نال قرآن دیاں ایتاں پڑھیاں عمران دے نے اللہ دی قسمیں ابو بکر دا واد میرے دل تے انج جا کے وجہ ہے انج جا بدا ایت آج ہی آئی ہے ابو بکر نے آج ہی پڑھ کے سنا دیتی ہے اللہ اللہ ابو بکر صدیق نے جناب مجمع نو کور کیتا ہے آمینہ دلال علیہ الصلوۃ والسلام این جناب سیابہ دیکھ رہے ہیں رات گزر دی اگلا دن ہوندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نو منگل دا دن غسل دیتا جاندا ہے اور غسل دین والے جناب عباس نے جناب علی نے جناب فضل نے جناب قسم نے شکران تے اسامہ ہے اوس بن خول ہے انہاں نے غسل دیتا تے کپڑیاں سمیت غسل دیتا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام او تو اگلا دن ہوندا ہے تیجا دن صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین این دس دس کر کے ٹولیاں نا جا رہے نے حجرے دی اندر میرے پاک پیغمبر علیہ السلام تے درود پڑھتے دعاواں پڑھتے تے ترے آ رہے نے اللہ اللہ اگلا جناب دن رات اوندی ہے ادھی رات دا ٹائم ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو لحد دے اندر اتاریا جا رہے ہے تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جو پھوڑیاں دے چلن دی آواز اوندی ہے مٹی کھچن دی آواز اوندی ہے دل ڈوبدا جاندا ہے پتہ چل رہا ہے ہن مکی مدنی سرکار رب دے حضور چلے گئے نے انا للہ و انا الیہ راجعون آقا پاک نو دفنا کے واپس آ رہے نے سیدہ فاطمہ دیاں نظراں پئیاں جناب انس تے انہاں دے گھر دا 10 سال تو خادم ہے رو کے آندیاں نے یا انس اطابت انفسکم اتحسترا وا علی رسول اللہ وے انس بلال نبی دے یارو تسی نبی کتے چڑھ آ اے ایتے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے سو پاک نبی تو جانا کول کمان دے پھر دسو کیوں یار یاراں تے انج مٹیاں پان دے سن سن زاری ذکر نبی دا اکھاں نیر بہاون او لچار تمامی اگو اے جواب سناون کچھ نہیں رہ گیا بس ساڈے ورت گئیاں تقدیراں ہوش حواس پل گئے تے ختم ہویاں تقریراں اے یو دن سیدنا معاذ نو نبی پاک نے یمن دے اندر بھیجیا یمن دے اندر رات ستے نے آندے نے صبح اٹھدے نے انج جاپدا پوری دنیا تے اندھیرا ہو گیا کھو پیندی ہے تے جناب خوف دا ایک عالم ہے آندے نے انج جاپدا کملی والے آقا دنیا تو چلے گئے آ دن 12 ربیع الاول دا تینو صحابہ دے صدمیاں دی ایک جھلک دکھا دا حضرت بلال رضی اللہ تعالی اذان دین لئی کھڑے نے اشہد ان محمد رسول اللہ تے پہنچے نے بلال گس کھا کے ڈگ پیا کملی والے آقا نظر نہیں آوندے بلال اذان کیویں پڑھے بلال گس کھا کے ڈگ پیندا ہے عمر ہوش بھول گیا نے حضرت جناب عباس رضی اللہ تعالی عنہ نالے روندے نے نالے آندے یوم الخمیس و ما یوم الخمیس ہائے جمعہ رات دا دن او ہائے جمعہ رات دا دن تانوں کی پتہ کنج دا سی اے عباس خیر ہی ہے نا
فرمایا میرے نبی تے بڑی تکلیف دا دن گزریا او دے تو بعد اگلی جمعرات تو پہلے آقا دنیا تو چلے گئے آؤ میرے آقا پاک دو قبر پاک دی اندر گیا نے ایک بڈھی جی مائی تے لک کبڑا جے ہے یہ چل دی آئی نی ایسا پیاری ہے منو آمینہ دے لال دی قبر دی زیارت کر لین دے آگے قبر وال ویندی ہے چیخ ماری تے مائی دنیا تو رخصت ہو گئی انا لله وانا اليه راجعون انا ساریاں دے غماں دا نقشہ کسے اہل دل نے کھچیا تے میرے تایا جی مولانا رفیق مدن پوری اللہ جتھے لیٹے اونا دی قبر تے اوڑا رحمت دی برکھا نازل فرما اونا ترجمہ کرنا کمال کر دینی او ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی سانو سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نو تا چوم لیا چہرے پاک تائیں وا نبی ساڈے ساتھ نو توڑیا وا نبی ساڈے ساتھ نو توڑیا وا خلیلا سانو جلدی وچھوڑیا وا صفیہ ساڈے جگر نو پھوڑیا ہن کون سمجھاوے ساڈے تائیں او کہندا صدیق پہلے میں مر جاوندا اے صدمہ جدائی والا مینوں نہ آوندا نماز جنازہ میرا نبی پڑھاوندا تے ہتھی دفناندے میرے تائیں اوے عمر بہادر چک لیندا تلوار نو مریا نہ آکھو سونے نبی جرار نو منہ وچوں کڈے جیڑا اس گفتار نو میں کر دے سا قتل او دے تائیں اوے بعد وفات بانگ آکی بلال نے کلمہ شہادت پڑھ کے آیا ابال نے روندے سے ابا سارے ہندے بحال نے کسے نو چین آوے نہیں کہندا معاذ میرا جی نہیں جے لگدا کہندا معاذ میرا جی نہیں جے لگدا بج گیا دیوا چانن سارے ہی جگدا سڑ گیا سینہ پامبڑ بلیا پامبڑ سی اگدا ہن چین نہ آوے میرے تائیں ایک بڈھی جی مائی کول ایسا دے آندی کول دروازہ سدھی روزے تے جاندی رو رو کے اوتے اپنی جان گواندی چھوڑ گئی ہے دنیا فانی تائیں تے نبی دی ڈاچی کسوا نام صداوندی نبی تو پیچھے نہ کچھ پیندی نہ کھاوندی گلیاں دے وچ پھرے ایویں اڑانگ دی میرا اسوار دسے نہیں پکی ترے آئی دوڑی مسجد والے آون دی نبی نیجے دیستا دوڑی کار والے جاون دی وے خسمان والے آنسو برساون دی مر گئی او پندرہ روز تائیں پر ہائے افسوس جڑے مومن صدام دے پر ہائے افسوس جڑے مومن صدام دے بارہ تاریخ نو پہاڑیاں لگام دے پر ہائے افسوس جڑے مومن صدام دے گڈیاں تے سنڈیاں تے لڈیاں نے پام دے پر ہائے افسوس جڑے مومن صدام دے نبی دیاں سنتاں دا او مذاق اڑام دے
پر ہائے افسوس جیڑے مومن صدام دے نبی دے طریقے نو وہ چھڑی ترے جام دے پر ہائے افسوس جیڑے مومن صدام دے مرشد امام پیر وکھرے کیوں بنام دے نبی نو چھڑ دوجے پاسے نہ جام دے جے ہندی محبت اینا تائیں وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افان مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين اواز دي وما جعلنا لبشر من قبلك الخلق افان مت فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون اواز دي انك ميت وانهم ميتون آقا پاک 12 ربیع الاول نو دنیا تو رخصت فرما گئے اللہ اللہ آو لوگو میرے پاک پیغمبر دی آن دی خوشی کرو اونج کرو جی میں میرے پیغمبر دے صحابہ نے کی دی ہے آقا تو تن من دن لٹا کے میرے پاک پیغمبر علیہ السلام دی ہر سنت نو سینے لا کے آقا پاک دے ہر طریقے نو سینے لا کے اور آقا پاک علیہ الصلوۃ والسلام دے آن دی خوشی دا اے انداز بھنگڑے رقص اللہ دی قسم میں ویڈیو دکھا سکنا بیبیاں مسجد دے محراب وچ لڈیاں پیاں پاندیاں ایس جناب خوشی اندر اور بیبیاں نے بھنگڑے پائے نے اے خوشی اندر آمینہ دے لال دی خوشی اندر جناب حور بنا کے گڈی تے چاڑھ کے بھنگڑے پیندے نے اے آقا پاک دی خوشی اندر او تو جناب میں رزق دی پہ حرمتیاں کیتیاں زمین تے سٹیا آقا دی خوشی اندر تو کی نہیں کیتا آو جناب گلیاں سجا کے ایتھے غیر محرم بیبیاں نو چھیڑیا نبی دے آمد دی خوشی اندر کدی توجہ تے کرنا تو جناب میں ٹافیاں پکڑ پکڑ کے جاندیاں بیبیاں دے ماریاں نبی دی خوشی اندر اللہ دی قسم ہے نبی دی خوشی ہو سکدی نہیں ہو سکتی نبی دی آمد دی خوشی نہیں آج آپ توجہ کر یہ تے جناب 6 ستمبر ہوندا ہے جہاز اٹھ دے نے میں پوچھنا وا جی صاحب ہے جہاز اٹھن دے نے چوری صاحب ڈاکٹر صاحب فلانا اے پتر تینو نہیں پتا سن پھین دی اندر انجن کر کے شہداء دی یاد دی اندر یہ جہاز اٹھ دے نے کیونکہ انہاں جہاز اڑائے شہادتاں دتیاں انہاں دی خوشی اندر کم او کرنا ہے جڑا انہاں کیتا ہے کوئی ادیب فوت ہوندا ہے اودی خوشی اندر جناب فوت ہوندا ہے اودی یاد اندر یا آمد دی خوشی اندر ادب پارے پیش کیتے جاندے نے اسی طرح شاعر دنیا تے آئے یا جائے اودی طریقے ولادت یا وفات دے مشاعرے پیش کیتے جاندے نے او تو نبی دی یاد وچ سارا کچھ کرنا ہے تے کی ثابت کرنا ہے کی دسنا چاہنا ہے کی پیش کرنا چاہنا ہے حق بندا سی نبی دی آمد دی خوشی وچ یا نبی دے جان دی ڈیر تے تو آ کے نبی دا سچا محب بندا نبی دا غلام بندا نبی دی ہر سنت کو سینے لاندا زندگی رب واسطے موت رب واسطے میرے نبی دا طریقہ اپناندا ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین سبحان ربک رب العزت عما یصفون و سلام علی المرسلین والحمد للہ رب العالمین